الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة رسول اللہ وعلى آلک و اصحابک یا حبیب اللہ پھر پڑھیے الصلاة نور العینین وعلی آلک وَأَصْحَابِكَ يَا سَيِّدَ الثَّقَلَيْن گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ ذوالحج شریف کی آمد آمد ذوالحج یعنی حج والا مہینہ، پوری دنیا اسلام وچوں عازمین حج فریضہ حج ادا کرن واسطے سوئے مکہ مشرفہ کچھ پہنچ چکے، چل پے، کچھ چلن گے۔ دعا فرماؤ اللہ پاک جل شانہ سانو سبنا نو بار بار حج بیت اللہ دی سعادت تو مسعود و مشرف فرمائے۔ آج دے خطاب وچ میں سفر حج دے متعلق کچھ قیمتی اور ضروری باتاں عرض کرن دی خواہش لے کے آیا۔ سفر حج در اصل محبت دا سفر ہے۔
خدا بندے قدوس دے عشق دا سفر ہے. بہت ساریاں گلاں انشاءاللہ العزیز سونیاں سونیاں ہون گیاں، مگر میں چاہنا کہ گفتگو دا آغاز قرآن شریف دی اسی آیا منورہ تو کیتا جائے جڑی میں دوران خطبہ تلاوت کیتی ہے. پاک رب دا پاک کلام بسم اللہ. سورۃ البقرہ دی آیت نمبر 197. سنن تو پہلے ہی مسکرا کے بلند آواز نال فرمانا ہے سبحان اللہ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الحج اشہر معلومات فمن فرد فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج وما تفعلوا من خیر یعلمہ اللہ وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. الحج لفظ حج دا لغوی معنی ہے قصد کرنا، ارادہ کرنا، اور اصطلاح شریعت مصطفیٰ یا دیگر پہلے انبیاء کرام دیاں شریعتاں دی اصطلاح دے مطابق with some conditions اللہ پاک جل شانہ دے گھر دی زیارت اور طواف کرنا اور دیگر شرع دے قائم کردہ اصولاں دے مطابق کچھ مناسک ادا کرنا، عبادات بجا لے آنا، ایدہ نام حج. اشہرن شہرن دی جمع بمعنی مہینے، معلوماتن معلومن دی جمع مؤنث اسم المفعول یعنی انڈرسٹوڈ گلاں، جانیاں بجیاں گلاں جن دا علم ہے سب نو. اللہ فرماندہ ہے حج تو مراد اتھے وقت الحجی یعنی حج دا ٹائم پیریڈ. خدا پاک ارشاد فرما رہے ہے کہ حج دا وقت کچھ گنے ہوئے اور جانے بجے مہینے نے. انہیں تے مسلمانہ دے چھوٹے چھوٹے بچیاں نو پتہ ہے کہ حج 5 دنہ چندہ ہے، 8 ذوالحج تو 12 ذوالحج ان 5 دنہ دے درمیان حج کمپلیٹ ہو جاندہ ہے. سو حج دے مہینے چے معنی دارت. اس حقیقت اور اس فلسفہ نو سمجھن واسطے حضور نبی پاک علیہ السلام دی حدیث وال رجوع کرنا پائے گا، کیونکہ میرے آقا کریم علیہ السلام دی ایک گل در اصل اللہ دے پاک کلام دی تفسیر اور شرح ہے. صحیح البخاری شریف حدیث نمبر 1572 آقا کریم فرماندے نے اشہر الحج ذکر اللہ تعالی فی کتابہ شوال وذوالقعدہ وذوالحجہ او کما قال. سرکار فرماندے نے حج دے مہینے جنہ دا ذکر اللہ پاک نے اپنی پاک اور ہدایت والی کتاب دے اندر فرمایا ہے. 3 مہینے نے. کتنے مہینے یاد کر جاؤ؟ حج دے کتنے مہینے نے؟ سرکار فرماندے نے ایک شوال المکرم ہے، ایک ذوالقعدہ ہے اور تیسرا ذوالحج. اس چیز نو سمجھن واسطے
واسطے شرع وچ جانا پے گا. بسم اللہ جی آباد رہیے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں تیناں مہینیاں نو حج دے مہینے کیوں قرار دیتا جبکہ حج تے 5 دناں وچ مکمل ہو جاندا ہے؟ بھئی گل اے وے کہ اے او مہینے نے جنہاں حج دا احرام بنیندہ ہے یا بنیا جا سکتا ہے. یعنی شوال تو پہلے اگر کوئی بندہ احرام بننے گا حج دا تے اونوں علماء فرماندے نے کراہت نل جائز منیا جائے گا یعنی مکروہ منیا جائے گا. شوال شروع ہو جائے تے حج دا احرام بنیا جا سکتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم نے اسی واسطے وضاحت فرما دیتی کہ انہاں تیناں مہینیاں نو حج دے مہینے کیا جائے گا. اگے اللہ ارشاد فرماندا ہے فمن فرض فیہن الحج، بس جس مسلمان نے اپنے آپ اتے انہاں مہینیاں وچ حج نو لازم کر لیا یعنی احرام حج بن لیا، حج دا ارادہ کر لیا، حج دی تیاری کر لی، حج دی نیت کر لی. خداوند عظیم جل جلالہ ارشاد فرما رہی ہے فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج. او دے حج وچ رفثن بھی نہیں سی، فسوق بھی نہیں، جدال یعنی جھگڑا بھی نہیں. رفثن اور فسوقن انہاں دوواں لفظاں نو سمجھن دی ضرورت ہے. رفثن ثلاثی مجرد دے باب سمع یسمع وچوں رافی سے یرفث رفثن. رفثن دا معنی ہوندا ہے فحش گل کرنا یا پھر کنایہ صحبت زوجہ، اشارہ مباشرت، کنایہ مجامعت، صحبت زوج کی گل کرنا یا کوئی بھی بری بات کرنا. اور فسوق اور فسق باب نصر ینصر وچوں مصدر ہے. ایدہ سادہ لفظاں چ معنی کر لو پتر انہوں مار کے باہر سٹ دو، باہر کٹ گئے انہوں مار دیو کسی دے لڑ جائے. بسم اللہ تسی میرے ول ویکھو پتر اچھی آواز نال فرماؤ سبحان اللہ. مصطفیٰ پاک علیہ السلام تے نازل ہونے والا اللہ دا پیارا اور ہدایت بھرا کلام. اللہ پاک ارشاد فرما رہے ہیں کہ انہاں پاک مہینیاں چ جس مسلمان نے ارادہ حج کر لیا، احرام بن لیا، فسوق تو بچ گیا، جدال تو بچ گیا. فسق اور فسوق اللہ دی نافرمانی نو، شریعت دے حکماں نو ٹالن نو کیا جاندا ہے. اور بھی یہ دے معنی نے اللہ فرماندا ہے رحمت او دے تے ہونی ہے، حج او دا قبول ہونا ہے جنہیں حج دا احرام بن کے پھر گناہ وال توجہ نہ کی تھی. میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے ہوئی لفظ استعمال کر کے حج دی شان بیان کی تھی. صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 1819 ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم من حج هذا البيت فلم يرفث ولم يفسق رجع كما ولدته امه او كما کریم فرماندے نے جس خوش نصیب نے بیت اللہ شریف دے حج دا احرام بن لیا، جن نے حج کیتا بیت اللہ کریم دا، رفث اور فسوق نے او دے حج نو ڈسٹربنس دا شکار نہیں کیتا، جیڑا گناہاں تو بچ کے حج کرنی چ کامیاب ہو گیا. حضور فرماندے نے رجا کما ولدته امه، حج کر کے اپنے گھر نو انج واپس آئے گا جویں اج دی ماں نے انہوں اپنے شکم وچوں جنم دیتا ہے. گناہاں تو پاک ہو جائے گا. میں قربان تے نثار جاواں، مینوں اج بھی یاد جدوں میں ہوش سنبھالیا میرے والد کریم رحمت اللہ تعالی علیہ فجر دی نماز پڑھاندے ہوندے سن. نماز تے قبلہ ہن وی 5 ویلے پڑھنے آ، پر بچپن دیاں نمازاں دا سواد ہی ہور سی. اللہ اکبر تڑکے امی جان نے اٹھا دینا، پتر اٹھو چڑ
جڑیاں چہچہان لگ پئیاں اٹھو اللہ دے حضور سر بسجود ہوو تے مینوں یاد ہے میرے ابا جی نے جدوں بعد از نماز فرض بعد از نماز فجر اجتماعی دعا منگنی درود شریف پڑھ کے کچھ عربی دعاواں منگنیاں تے پھر اکھاں چ اتھرو سجا کے اے بھی دعا منگنی بندہ ہے گناہ گار تو رحمان ہے مولا وڈا بھی موڈ بن جائے تے تسی بھی کہہ لو بندہ ہے گناہ گار تو رحمان ہے مولا بندہ ہے گناہ گار تو رحمان ہے مولا بندہ ہے گناہ گار تو رحمان بندہ ہے گناہ گار تو رحمان ہے مولا بندہ ہے گناہ گار تو رحمان ہے مولا رحمان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا اللہ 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 بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا اللہ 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 بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا بندے پہ کرم کرنا تیری میں قربان جاواں اللہ فرماندے وما تفعلوا من خیر یعلمہ اللہ فرماندے جیڑی بھی تسی نیکی کر دے ہو اللہ بخوبی واقف ہے اللہ جان دے اللہ فرماندے میرے بندیو وتزودیں شیگا فعل امر جمع مذکر حاضر والا اللہ فرماندے تفعولن وچوں تزودن قبلہ تزودن دا معنی ہوندے ذات سفر نال لے لینا اللہ فرماندے جدوں حج تے نکلو اللہ دے عشق دا سفر شروع کرو سفر وچ کم آن والیاں چیزاں نال رکھ لیو امام خازن علیہ الرحمہ اسی آیت دے تحت اپنی تفسیر قرآن وچ لکھ دینے یمنی صحابہ دا عقیدہ ایسی اللہ تے توکل رکھنا چاہی دے جدو سفر تے نکلو کوئی چیز نال رکھن دی لوڑ نہیں ہوندی کیونکہ واللہ خیر الرازقین صدقے جاواں لیکن جدو انہاں نے حج کرن واسطے پہنچنا حرم شریف اندر قبلہ تے انہاں نو منگن دی ضرورت پیش آ جانی دوسریاں کولوں ادھار چکنا یا پھر طلب کرنا دستے سوال دراز کرنا پھر گزارے ہونے اللہ نے قرآن پاک کے چونہ نو نصیحت کی تھی فرمایا وَتَزَوَّدُوا اللہ منگن نو پسند نہیں کردا جدوں میرے عشق دے راہ دا سفر کرنا ہے یہ توکل دی خلاف نہیں کو روٹی پانی اپنے نال رکھ لیا کرنا ہے اللہ فرماندے فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى ادھے وچ ذرہ برابر بھی شک نہیں کہ تقوی ہی بہترین زاد راہ ہے صدقے جاواں اللہ فرماندے وَاتَّقُونِ يَا أُولِي الْأَلْبَابِ صدقے جاواں اتقوا فعل امر سیگا جمع مذکر حاضر والا نون زیر نہیں جڑا لگا ہویا ہے نون وقایا ہے قبلہ ادھے نال یا
یائے متکلم محذوف نکال لی جائے گی، یا حرف ندائے اولی الالباب مرکب اضافی منادا۔ لب دی جمع الباب، قبلہ لب کہندے نے مغز نو، اللہ پاک جل شانہ نے عقل نال تشبیہ دیتی لب نو قبلہ مغز نو۔ اے بندے کہندے نہیں، تیرا بھیجا کام نہیں کردا، تیرا بھیجا تیرے سر وچ بھیجا کوئی نہیں۔ مطلب بھیجے دا تعلق دانش و عقل و خرد نال ہوندا ہے۔ اللہ فرماندا ہے او بے عقل ہووے تے او تے میرے کولوں نہ ڈرے، عقلاں والیو تسی تے میرے کولوں ڈریا کرو، تے آباد رہو۔ میں قربان جاواں، سفر عشق خدا شروع ہو گیا۔ حاجی نو اللہ پاک نے جدوں توفیق دیتی، حق حلال دی کمائی دے نال حج دی ٹکٹ کرائی، قبلہ درخواست منظور ہو گئی، ٹکٹ ہو گئی، ویزا لگ گیا، دن قریب آ گئے جدوں حاجی اپنی سواری تے سوار ہو کے سفر عشق خدا دا راہی تے مسافر بنیا۔ ہن حضور نقشہ کھچ رہے نے، میں گل کولونی کر کے جاواں گا۔ امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الاوسط دار الحرمین سوڈان دا چھاپا، کل جلداں 10، جلد نمبر 5، صفحہ نمبر 251، حدیث نمبر 5228۔ میں قربان تی نثار جاواں، پتر آباد رہو، ہر غم تو آزاد رہو۔ مصطفیٰ پاک فرماندے نے اذا خرج الرجل حاجاً بنفقۃ طیبۃ، جدوں اللہ دا بندہ حج دے ارادے دے نال اپنے گھروں باہر نکل دے، حق حلال دی روٹی نال لے کے نکل دے، حق حلال دے پیسیاں نو زادے راہ بنا کے، حق حلال دے پیسیاں نال ویزا لگوا کے جدوں حج واسطے نکل دے، مصطفیٰ حبیب خدا فرماندے نے وَدَعَ رِجْلَهُ فِي الْغَرْزِ، وہ جدوں اپنا پیر سواری دی رکاب وچ رکھ دے۔ پتر ہن سواری دی گل آئی تے ایک سواری والی حدیث بھی شامل خطاب کر لئیے۔ امام محمد بن حسین البیہقی رحمہ اللہ دی الجامع لشعب الایمان، ادھے 2 چھاپے میری ذاتی لائبریری وچ موجود نے، ایک 14 جلداں والی شعب الایمان مکتبۃ الرشد عرب شریف دا چھاپا، جلد نمبر 6 صفحہ نمبر 23، تے دوسری کتاب آباد رہو قبلہ 9 جلداں دا چھاپا دار الکتب العلمیہ بیروت تو پبلش ہون والی، یہ بھی الحمدللہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، جلد نمبر 3 صفحہ نمبر 479۔ پڑھ دئیے سارا فرمان مصطفیٰ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک نعرہ رسالت، رسالت معاب دا قول اقدس سماعت کریو۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما يرفع ابل الحاج رجلا او جدا الا كتب الله له بها حسنة او مها عنه سیئتا او رفعه بها درجتا او کما فرمان دینے جدوں حاجی دا اونٹ ٹردہ ہے، حاجی دا اونٹ ٹردہ ہے، اتھے لفظ ابل موجود ہے، لیکن اس لفظ ابل تو مراد کلا اونٹ نہیں لیا جائے گا بلکہ حاجی دی سواری اور پتر پاہمیں 4 لتاں والی جاندار سواری ہوئے، پاہمیں 4 پہیاں والی بے جان سواری ہوئے، حاجی جس رکشے تے سفر کرے اور رکشہ اور جس
بس چ سفر کرے اس بس اللہ دی قسم جس بیری بیڑے چ سفر کرے اس بیری بیڑے جس ہوائی جہاز چ سفر کرے اس ہوائی جہاز دے اڈن دے نال اے حضور دی حدیث کنڈیشن دے مصطفیٰ پاک فرماندے نے او دی سواری جی دو ٹر دیئے سواری دے ایک ایک قدم دے نال اللہ اس حاجی دے ایک ایک گناہ دے رحمت دا قلم پھیری جاندے ایک منٹ پترا ایک ایک نیکی او دے نامہ اعمال وچ لکھی جاندے تے او دا ایک ایک درجہ بلند کری جاندے آباد بیٹے تسی یہ پھلاں دا ہار میرے گلے چ پایا ہے اللہ عزتاں وچ اضافہ فرمائے لیکن چونکہ گرمی بڑی ہے میں 10-15 منٹ رکھاں گا پھر میں اتار دیاں گا ٹھیک ہے ناراض تو نہیں ہوگے مل کے فرماؤ سبحان اللہ اے میں حدیث پاک اجے جڑی میں موجم اوسط دی حدیث شروع کیتی ہے او دا میں اینڈ نہیں کیتا او دے وچ میں ایک اور حدیث پاک شامل کر لئیے قبلہ تے اگر اجازت ہوئے تے 2 حدیثاں ہور نہ شامل کر لئیے نبی پاک علیہ السلام ارشاد فرمان دینے جدو حاجی اپنی سواری تے قدم رکھ دے نادا لبیک اللہم لبیک او نعرہ مار کے تلبیہ بلند آواز نل پڑھ دے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک او نعرہ مار دے اللہ دے کرم تے عنایت دیاں بارشاں شروع ہو جاندیاں نے میں تے نہیں پیا گیندہ حسین دے کریم نانا جی دا ارشاد محبت بھرا ارشاد پیش خدمت کرن لگا اللہ اکبر امام ابو عیسیٰ محمد بن عیسیٰ الترمذی علیہ الرحمہ دی الجامع السنن دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 828 پڑھن لگا ان سہل ابن سعد رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من مسلم یلبی اللہ لبا عن یمینہ او عن شمالہ من شجر او حجر او مدر حتی تنقطع الارض حتی تنقطع الارض حتی تنقطع الارض ہا ہنا من ہا ہنا او کما قال آقا فرماندے نے جدو حاجی حج دا ارادہ کر کے یا معتمر عمرے دا ارادہ کر کے جدو باہر نکل دے جدو لبیک دا نعرہ مار دے اس حاجی تو لگ کے زمین دے آخری کنارے تک ہر درخت ہر پتھر اور ہر مٹی دا ڈھیلا او دے نال اللہم لبیک دے نعرے مار دیں دے آؤ پھر اسی بھی نعرہ بلند کر لئیے کہیے لبیک لبیک اللہم لبیک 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 اللہم لبیک گرمی بڑی ہے تھوڑے جے ساہ میں تسی دبان دے رہنے ورنہ میں آدھ جی تقریر چھڑ دینی جی آج لبیک لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک لبیک
لبیک لبیک اللہم لبیک. چوم کے ایک دن انشاءاللہ اللہ دے فضل نال ایک دن او آئے گا جدو حقیقت قبلہ اسی خانہ کعبہ شریف دے روبرو کھلو کے نعرہ مار دے ہو مانگے لبیک لبیک اللہم لبیک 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 اللہم لبیک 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 اللہم لبیک. رحمت کو تیری ہم پر اب پیار ذرا آئے. رحمت کو تیری ہم پر اب پیار ذرا آئے. اللہ کرم تیرا ہم سب پہ برس جائے. نعرہ مار کے پوری قوت نال لبیک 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 اللہم لبیک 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 اللہم. آباد رہو. اگلی گل کریے ایک مرتبہ نعرہ دیوانہ وار نعرہ دیوانہ وار مستانہ وار پھر گونجنا چاہیے. میں قربان جاواں امام اجل امام طبری آپ دی مشہور تفسیر قرآن جامع البیان ان تأویل آیل قرآن دار ابن حزم بیروت تو چھپی ہوئی. کل جلدہ 15 میری ذاتی لائبریری وچ موجود ہے. ایک کتاب مستطاب جلد نمبر 10 پارٹ نمبر 17 صفحہ نمبر 183 اتے حضرت مجاہد دا قول لکھیا ہوئے ہے. حضرت عبداللہ ابن عباس دا قول گرامی پیش کر دینے کہندے نے بابا جی عبداللہ ابن عباس نبی پاک دے چچا زاد ویر مفسر قرآن نے ارشاد فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ. جدوں اللہ پاک جل شانہ نے حکم دیتا نا حضرت جناب ابراہیم پیغمبر علیہ السلام لو اللہ پاک جل شانہ دا حکم سنا دے وہ حج دا اعلان کر دے وہ فرماندے نے قام ابراہیم خلیل اللہ علی الحجر. حضرت ابراہیم علیہ السلام کچے جے پتھر تے چڑھ کے کھلوتے اعلان کرن لگے حج والا. عرض کی ربا آباد رہو قبلہ چشمے ماں روشن دلے ماں شاد. عرض کی ربا میں ایک تیرا بھیجیا ہویا پیغمبر ایک انسان مولا میری آواز کتنے تک پہنچ جائے گی؟ ایک پنڈ تک 1.5 پنڈ تک مولا 1.5 بستی تک کتنے کے لوکاں تک 2-3 مربیاں تک پہنچ جائے گی. ربا تیری کائنات تیری انسانیت بڑی وسیع آبادی ہے. اللہ دی رحمت نے مسکرا کے فرمایا ابراہیم تو اعلان کر کے اپنی ذمہ داری نبھا اسی تیرا اعلان آپ پہ پہنچا لواں گے. اچھی آواز میں بولا کرے نا اسی تیری آواز آپ پہ پہنچا لواں گے. حضرت ابراہیم علیہ السلام نے پتھر تے چڑھ کے کھلو کے اعلان کیتا یا ایھا الناس کتب علیکم الحج. اے اللہ دیو بندیو اے کائنات انسانیت دے باشندیو تواڈے تے حج فرض کر دیتا گیا ہے. امام ابن عباس فرماندے نے امام مجاہد فرماندے نے طبری لکھ دینے مصطفیٰ پاک دے دادا ابو حضرت ابراہیم علیہ السلام دی صدا اللہ پاک جل شانہ نے ڈی بلند کر دیتی. حضرت ابراہیم دا معجزہ بنا کے اپنی شان دے تحت اللہ پاک نے فَأَسْمَعَ مَنْ فِي أَصْلَابِ الرِّجَالِ وَأَرْحَامِ النِّسَاءِ
کائنات دے جتنے بھی لوگ اپنیاں ماواں دے شکماں اندر سے بلکہ جڑے اپنے آبا دیاں پشتاں اندر سے اللہ نے ہر بندے نو اعلان حج سنا دیتا اجے تو انہوں پتہ نہیں پتر میں گل کتھے لے آکے مکان لگا صدقے جاواں علامہ ابن کثیر دیوبندی اور اہل حدیث لوکاں دے ہم خیال مفسر قرآن نے انہوں نے بھی اپنی تفسیر دے اندر اے روایت الفاظ دے اختلاف نل نقل کیتے ہیں ہن میں ایک محبت بھرا معصومانہ دیا سوال کرنا چاہنا پتر اور جے اللہ پاک آباد رہیے جے اللہ پاک جل شانہ حضرت ابراہیم علیہ السلام دی آواز انساناں نو جڑے اجے دنیا تے نہیں آئے اپنے ابا جی دی پشت وچ نے اماں دے پیٹ وچ نے اور جے اللہ انہاں نو اعلان حج سنا سکدا ہے محمد پاک نو گنبد خضرا وچ غلاماں دا درود نہیں سنا سکدا فاضل بریلوی نور اللہ مرکدہ نے قلم اٹھایا قلم توڑ دیتے کہندے نے دور و نزدیک سے سننے والے وہ کان دور و نزدیک سے کیا بات ہے تواڈی مینوں محبت ہے تواڈے نال دور و نزدیک سے کہ دور و نزدیک سے سننے والے وہ کانے لعل کرامت پہ لاکھوں سلام مصطفیٰ لام جمع بز میں ہدا لام مصطفیٰ جانے راہ لام شمع بز میں ہم یہاں سے پڑھیں وہ مدینے سنے ہم یہاں سے پڑھیں وہ مدینے سنے ان کے اعلیٰ سماعت پہ لاکھوں سلام نعرہ مار کے مصطفیٰ شمع بز میں شمع بز میں ہدا بسم اللہ ناصر قادری آ گیا ویسے سوریاں دے کار گیا بندہ جلدی واپس نہیں آؤں یا تے پتر لڑکے آ گئے ہیں یا تینوں ساڑی محبت کھچ لیا یہ آباد رہو مصطفیٰ جانے راہ اچھا میں حیرانہ جڑے بندے اس گلتے بھی انج کر کے بیٹھنے انج کر کے اللہ دی قسم تواڈی کیا بات ہے تسی نہ ہو وہ تی اللہ دی دنیا بے رنگے یار تواڈے تو علاوہ پھر دنیا چ رکھیا کی ہے میں سوریاں دی گل کیتی ہے انہوں نے اپنے سوریاں دا غصہ کر لیا انج کر کے دیکھ رہے نے میرے اللہ پاک تو انہوں پوچھے گا بھائی مصطفیٰ جڑے کھڑ کھڑا کے اسے ہو تواڈی کیا بات ہے بسم اللہ شمع بز میں لام مصطفیٰ جانے راہ
آباد رو میرے پتروں میں قربان تے نثار جاواں حضرت جناب بابا ابراہیم علیہ تحیت و تسلیم نے کھلو کے پتھر تے اعلان کر دیتا اللہ نے ساریانوں اعلان سنا دیتا ہن اگلی گل جناب مجاہد روایت کر دینے امام ابن عباس رضی اللہ عنہما تو او فرماندے نے فَأَجَابَهُ من آمن ممن سبق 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 فی علم اللہ ان یحج الی یوم القیامت لبیک اللہم لبیک کہندے نے ساری کائنات دے لوگانو اللہ پاک نے سنا دیتا اللہ پاک دے علم شریف اندر سے قیامت تک کس کس ایمان والے بندے نو میں حج دی سعادت بخشنی ہے کنے کنے خانہ کعبہ شریف دا حج کرنے لہذا جتھے جتھے بھی عالم جسمانیت چ عالم روحانیت چ اما دے شکم وچ ابا دے وجود اندر ابا دی پشت وچ جتھے جتھے بھی کوئی اللہ پاک دا حاجی بندہ موجود سی انہیں حضرت ابراہیم دا اعلان سن گئے اگوں جواب دیتا لبیکا اللہم لبیکا میرے مالکا میں حاضراں لبیک لبیک اللہم لبیک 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 اللہم لبیک کبو لبیک بیک پھر کبو لبیک لبیک خوش رہو اللہم لبیک نہیں کوئی چارہ ہے سہارا ہے عمران آباد رہو اللہ برکتاں والے معاملات فرمائے نہ ہی کوئی چارہ ہے نہ کوئی سہارا ہے نہ ہی کوئی چارہ ہے نہ کوئی سہارا ہے فیس بک تے ایک ویڈیو لگی ہے قبلہ ایک ماں نے اپنے چھوٹے جے بچے نو آپ بھی دریاچ بچے نو بھی سٹ لیا تے آپ بھی خودکشی کر لی پچھلے دنوں سوتر منڈی فیصلہ بعد ایک تاجر نے اپنیاں 2 بیویاں قتل کر دیتیاں 3 بیٹیاں ایک بیٹا خود نو بھی ہلاک کر لیا میرے پترو اسی کیڑے پاسے ٹور پے اے کاش اسی اس زندگی دی سونی عظیم نعمت اس نعمت نو قدر دی نگاہ نال ویکھیے لیکن ساڈے حاکمانو بھی چاہیے کہ زندگی نو اوکھا نہ بنان اگر اللہ نے اقتدار دیتا ہے تے اقتدار دے نشے وچ مخمور ہو کے تے اس خمار وچ اپنی حقیقت نو پلان نہ اپنی ذمہ داری سمجھن لیکن پترو کسے چودھری تے کسے نمبردار کولوں کولی لے کے منگن دی ضرورت نہیں رات نو اللہ دی بارگاہ چ مصلی ڈا کے رو کے کیا کر نہ ہی کوئی چارہ ہے نہ کوئی سہارا ہے ایک تیرے کرم پر ہی ہم سب کا گزارا ہے لبیک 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 اللہم لبیک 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 میں قربان تے نثار جاواں آقا کریم علیہ السلام فرماندے نے حق حلال دی کمائی دا اپنا حج کرن واسطے جڑا بندہ نکلدا ہے حق حلال دی کمائی نو نال لے گئے جدوں اپنی اونٹنی تے اونٹ تے جہاز تے ریل گڈی تے سواری تے بس تے رکشے تے گھروں جدوں نکلن لگ دے قبلہ اللہ دے حبیب فرماندے نے
آواز بلند کر دے لبیک اللہم لبیک ناداہ مناد من السماء لبیک وسعدیک آسمان تو اللہ دے حکم دے نال ایک منادی نوری فرشتہ اگوں انہوں مبارک دے کے کہندہ ہے ہائی شاباشے حاجی صاحب نکل آئے کرو تانوں مبارکاں حاج کرو گے تے کرو گے نا مگر اللہ نے منو حکم دیتا ہے میں تانوں کرو نکل دیں خوشخبری سنا دے ماں تاڑا حاج قبول ہو گیا ہے تواڈی حاضری قبول ہو گئی ہے بیکوز راہی لاتو کا حلال تواڈی سواری حلال دے پیسیاں دے تواڈے حلال دی کمائی نل خریدی ہوئیاں تواڈیاں چیزاں اور تواڈا نفقہ حلال والا اور زادو کا حلال تواڈے نال جڑا زادے را تسی لے کے کرو نکلے ایک ایک پائی تسی حق حلال نل کمائی ہوئی ہے اللہ نے تواڈا حج قبول کر لیا ہجے تسی پہنچے نہیں تواڈی حاضری قبول تے مقبول ہو گئی ہے حج کا مبرور غیر معذور لیکن دے برعکس اللہ دے پیاری حبیب نقشہ پیش کر دینے منظر کشی فرمان دینے اذا خرج الرجل حاجر بنفقت خبیثت کوئی رشوت دے پیسیاں نل حج کرن واسطے نکل دے ظلم نل کمائی ہوئی دولت دے نل حج کرن واسطے نکل دے یتیمہ مسکینہ دا پانجیاں پتیجیاں دا چاچیاں دایاں دا پہنا پراما دا حق کھا کے آڈے پھائے لے کے قبلہ حرام دی کمائی دے نل جدوں حج کرن واسطے نکل دے سواری تے پیر رکھ دے صدا دیں دے لبیک اللہم لبیک ناداہ مناد من السماء لا لبیک ولا سادیک فرشتہ اتوں کہندہ ہے اوہ بے حیاوا اوہ اللہم لبیک دیاں صداواں کیوں لا رہے ہیں تیرا حج قبول نہیں ٹکرا مارن واسطے جانا ہی تے چلا جا تیرا حج قبول نہیں ہونا یتیمہ دے مال نل حج کرن واسطے چلنا ہے غریباں دا مال کھا کے حج کرن واسطے چلنا ہے جھوٹ دیاں کمائیاں نل حج کرن واسطے چلنا ہے اسی تینوں وعید سنا دے رہے ہیں سنا رہے ہیں تیری سواری حرام دے پیسیاں دی تیرا نفقہ حرام دے پیسیاں دا تیرا ذات سفر حرام دے پیسیاں دا اللہ نے تیرے واسطے وعید سنا دیتی ہے حج کا غیر مبرور تیرا حج مقبول نہیں مردود ہے کیونکہ حج تے انہاں دا قبول ہوندے جڑے پاک صاف کمائیاں نل کرن واسطے جاندے نے واہ واہ آباد رہو آباد رہو میرے پترو اللہ توڑیاں عزتاں وچ توقیراں وچ اضافہ فرمائے مصطفیٰ پاک علیہ السلام دی حدیث سنی جے ہن میں سفر حج بیان کرن لگا اللہ دا عشق لے کے اللہ دا پیار لے کے اللہ دا خوف لے کے جدوں حاجی صاحب نکل دینے آہا قبلہ دل اچھل رہا ہوندے سینے وچ قلب رقصاں ہوندے اکھاں وچ ہنجواں دیاں لڑیاں ہوندیاں لے بندہ سوچدا رہندے میں اس دیس وچ چلاواں جتھے میرا ماہی ٹردا پھردا رہے میں اس دیس وچ چلاواں عرب دے انہاں ٹبیاں وچ چلاواں جتھے جبریل میرے سونے رب دا کلام لے کے میرے سونے رسول دی بارگاہ چ حاضر ہوندا رہے میں نقشہ نہیں کھچ سکدا قبلہ پھر جدوں جہاز اڑدا ہے ایک عجیب و غریب کیفیت ہوندی ہے حاجی دے دل دی پھر قبلہ میقات تو گزرن تو پہلے احرام بندنا ہوندا ہے میقات 5 میقات میرے آقا نے طے کیتے
میقات اس حد نو کہندے نے اس سیما نو کہندے نے او علاقہ جتھوں حج عمرہ کرن والے بندے احرام تو بغیر اگے نہیں جا سکدے صدقے جاواں ساڈے جڑے ادھروں ایشیائی لوگ جاندے نے نا برے صغیر دے بنگلہ دیش دے لوگ مسلمان ساڈے بہناں پرا بھاویں او بحری رستے تو جان ہوائی رستے تو عموماً انہاں دا روٹ جڑا ہوندا ہے اس روٹ وچ یلملم نامی پہاڑی انہاں دا میقات قرار پاندی ہے تے جڑے پہلے ایتھوں ڈائریکٹ مدینے جاندے نے تے مدینہ چو پھر حج دا ارادہ لے کے جدوں جاندے نے مکہ شریف قبلہ پھر ذوالحلیفہ تو حالت احرام ہی چاہندے نے تے جدوں بندہ احرام بندا اے نہ سوچیا کرو یار اے دو چادراں چٹیاں چادراں کفن دی یاد دلان والیاں چادراں انہاں نو بن کے میں اللہ دے حضور پیش ہوواں اے کی حکمت ہے میں قربان جاواں اے دی حکمت نہیں ہے ایک تے بندہ اپنے آپ نو سمجھے کہ میں اللہ دا تابعدار ہاں میں مصطفیٰ پاک دا فرما بردار ہاں تے دوجا امتحان ذہن وچ رکھے ایک دن نو آنا ہے جدو اسی طرح چٹے لباس مینو پروڑا بنا کے ٹور دیتا جانا ہے جویں اج میں اللہ دے حضور پیش ہون چلا اس ویلے بھی میں اپنے رب دے اپنے پروردگار دے حضور پیش ہونا ہے میرے آقا دی حدیث سنیو ذرا اکھاں نم ہو جان گیاں دل رقصاں رقصاں ہو جائے گا امام محمد بن سلیمان المغربی علیہ الرحمہ دی جمع الفوائد مکتبہ ابن کثیر کویت تو چھپی ہوئی 4 جلداں دی حدیث پاک دی کتاب جلد نمبر 1 صفحہ نمبر 527 میرے نبی فرماندے نے جڑا مسلمان بندہ پورا دن حالت احرام وچ گزار دے جدوں شاماں پین لگ دیاں نے غابت الشمس بذنوبہ جدوں سورج ڈوبدا ہے او کلا نہیں ڈوبدا اس حاجی دے گناہاں نو نال لے کے ڈوبدا ہے ہن لاؤ نعرہ لاؤ اللہ دا ذکر کرو اللہ پھر ایک باری کہو لبیک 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 اللہم لبیک نعرہ مار کے لبیک لبیک اللہ لبیک لبیک اللہم لبیک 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 اللہم لبیک ویسے زندگی وچ کچھ شرائط دنال ایک مرتبہ حج فرض قبلہ من استطاع الیہ سبیلا کما قال اللہ تبارک و تعالی فی کتابہ لیکن بڑے سارے خوش نصیب او لوگ نے قبلہ جنہوں اللہ پاک ہر سال ہی حج دی توفیق عطا فرماندا حضور دی حدیث ایک مرتبہ حج فرض اگر زیادہ کوئی بندہ کرے باقی نفلی حج شمار کیتے جان گے حضرت علی بن موفق رحمت اللہ تعالی علیہ اللہ دے ایک بہت بڑے ولی گزرے نے پہلیاں 3-4 صدیاں دے بزرگ نے قبلہ انہاں دا ایک مشہور واقعہ پیش کرن لگا اے ہر سال حج کرتے سن تقریباً 65-70 دے قریب انہاں نے حج کیتے اللہ دیاں دیتیاں توفیقاں نے نا میں قربان جاواں ایتھے اپنی مرضی نال گل نہیں بندی جنوں بلایا جاندا ہے اوہی حج واسطے جاندا ہے بنی سار جاواں امام غزالی دی کتاب مستطاب احیاء علوم الدین دار المنہاج عرب شریف دا چھاپا کل جلدہ 9 اس کتاب مستطاب دیاں جلد نمبر 2 پیج نمبر 136 تے روایت موجود ہے زندگی وچ کئیاں
مرتبہ کئیاں بندیاں نے پہلی مرتبہ میرے پترہ نے گل نال لے کے جانی ہے اپنے حضرت علی بن موفق علیہ الرحمہ ہر سال حج کر دینے ایک سال حج کرن واسطے گئے غزالی لکھ دینے حج الرسول اللہ اللہ دے پیارے حبیب دی طرفوں حج کیتا کسے دوسرے دی طرفوں حج کیتا جا سکتا ہے میں ہونے وضاحت کر دینا اللہ دے پیارے حبیب دی طرفوں حج کیتا تلبیہ پڑھیا جدوں حج دے مناسک ادا کر لے حج مکمل ہو گیا میں قربان تے نثار جاواں حضرت جناب علی بن موفق علیہ الرحمہ خود ارشاد فرماندے نے فرأیت رسول اللہ فی المنام میں ستا خواب چلا دے رسول دا دیدار ہو گیا خواب چ اللہ دے پیارے حبیب دا دیدار ہو گیا میں صدقے جاواں حاجیاں دی بڑی عید ہوے گے علی بن موفق خواب چوں بیدار ہو کے نعرے مار مار کے کہندے ہون گے حاجیو تواڈی صرف اکو ہی وڈی دے پر میریاں دو وڈیاں عیداں نے ایک عید الاضحیٰ والی عید ایک مصطفیٰ دی دید والی عید اسے واسطے دے پھر میں لکھی ہے کہ جنات کرم ہووے سرکار محمد دا جنات کرم ہووے سرکار دا جنات کرم ہووے سرکار جنات کرم ہووے سرکار محمد دا جنات کرم ہووے سرکار محمد دا رج رج کے اکر دینے دیدار محمد دا تاجدار ختم نبوت دو میں ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حق محمد حق محمد حق محمد حق محمد تیرے محمد تیرے محمد تیرے محمد تاجدار ختم نبوت رج رج کے اکر دینے دیدار محمد دا رج رج کے اکر دینے نبی پاک علیہ السلام خواب چاہ گئے میرے نبی پاک نے فرمایا یا ابن الموفق حججت انی ولبیت انی اے ابن الموفق تو میری طرفوں حج کیتا تو میری طرفوں تلبیہ آکھیا لبیک دی صدا بلند کیتی فرماندے نے قلت نعم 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 میں عرض کیتا جی حضور میں تواڈی طرفوں حج کیتا میں تواڈی طرفوں صدائے تلبیہ بلند کیتی میرے نبی نے متھا چومیا فرمایا انی اکافی اکبیہا یوم القیامہ اے میرے دیوان علی بن موفق تو میری طرفوں حج کیتا ہے نا میں تیرے اس عمل دا بدلہ قیامت دے دن دیواں گا تیری اس محبت دا مول پاواں گا فرمایا آخذ بیدکا میں قیامت دے دن تیرا ہاتھ پکڑاں گا فَأُدْخِلُكَ الْجَنَّةَ وَالْخَلَائِقُ فِي قَرْبِ الْحِسَابِ فرمایا دنیا دیاں مخلوقاں ہجے حساب کتاب دے دکھ بھرے عمل وچوں گزر رہیاں ہون گیاں میں تینوں ہاتھ پھڑ کے جنت وچ داخل کر چکیا ہوواں گا
جنہوں نے سمجھ آ رہی ہے وہ بندے مسکرا کے مٹھا جیا بول دیو سبحان اللہ۔ میں عرض کیتا سی کہ حج دوسرے بندے دی طرفوں with some conditions کچھ شرائط دے نال کیتا جا سکتا ہے۔ صحیح البخاری شریف دی حدیث پاک نمبر 1852 حضور دی بارگاہ چ ایک عورت حاضر ہوئی، عرض کیتا آقا جی میری والدہ ماجدہ فوت ہو گئیاں نے، انہاں دی خواہش سی کہ میں حج کراں، ارادہ کیتا سی حج فرض سی انہاں تے، لہذا حج کرن تو پہلے حتی ماتت بیمار ہوئیاں فوت ہو گئیاں تے حضور ان میرے واسطے کی حکم ہے؟ سرکار کائنات نے فرمایا اگر تیری امی جی تے قرضہ ہوندہ ادا کر دی، جی حضور میں ضرور ادا کر دی۔ سرکار نے فرمایا پھر اللہ پاک دا قرضہ ہو دیتے اے لانا تینوں چاہی دے۔ سرکار نے فرمایا بندہ بندے نال وعدہ کرے تے پورا کر دے، اللہ تے پھر اللہ ہے نا مخلوق دا خالق کے او دا بہتا حق بندہ ہے کہ او دے نال کیتے ہوئے وعدے وفا کیتے جان۔ اچھا یہ مطلب ہے فوت شدہ بندے دی طرفوں حج کیتا جا سکتا ہے، لیکن میں نتیجہ بعد کڈاں گا۔ ایک روایت اور سن لو، صحیح بخاری شریف دے اندر ہی اسی حدیث پاک تو ایک حدیث پاک چھڑ کے اگلی حدیث پاک یعنی 1054 نمبر حدیث بخاری شریف، نبی پاک علیہ السلام دی بارگاہ چ ایک بی بی حاضر ہوئی تے آگے کہندی ہے آقا جی میرے ابو جان بڑے بیمار نے، حج انہاں تے فرض ہے لیکن بڑھے ہو گئے، بیمار بڑے نے تے میرے والد گرامی دی خواہش بھی سی حج دی فرض بھی ہے تے ہون میرے آقا نے فرمایا انہاں دی طرفوں تو کر سکنی۔ مسئلہ سمجھ وچ آیا ہے؟ میں قربان تے نثار جاواں میرے پترو تے میرے مترو خوش نصیب ہوندے نے او تیاں پتر جڑے اپنے ماں باپ دی طرفوں حج کر دینے۔ اللہ اکبر، منو حدیثاں دو پڑھ لین دیو پھر نتیجہ ریزلٹ آؤٹ کرانگے، ہجے ادھا گھنٹہ باقی ہے۔ میں قربان تے نثار جاواں سنن دارقطنی شریف میری ذاتی لائبریری وچ حدیث پاک دا مجموعہ موجود ہے، 2 جلداں 4 حصیاں تے 4 اجزاء تے مشتمل اے حدیث پاک دی کتاب مستطاب دار الکتب العلمیہ بیروت تو پبلش ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 1 الجزء الثانی حدیث مبارکہ نمبر صفحہ نمبر 228 اتے اور 229 اتے میں 2 حدیثاں پڑھ کے سنان لگا۔ پہلی حدیث آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے اذا حج الرجل عن والدیہ، جدوں کوئی تھی پتر جدوں کوئی بندہ، ویسے الرجل تو مراد مرد ہندے، مراد مرد عورت دونوں نے، جدوں کوئی تھی پتر اپنے ماپیاں دی طرفوں حج کر دینے، مصطفیٰ پاک فرمان دینے تقبل منہ و منہما، اللہ او دی طرفوں میں حج قبول کر لیندے، او دے ماں باپ دی طرفوں میں قبول کر لیندے۔ اپنے ماں باپ نل پیار کرن والے بندے بلند آواز نل کہن گے سبحان اللہ۔ میں قربان تے نثار جاواں، قاری صاحب نے پرچی بھیجنی سی نہیں بھیجی، ہن جنیاں کو دعاواں مینوں یاد نے میں کر دینا۔ کالواں گاؤں تو محمد زبیر قادری بچہ میرا مرید بیمار ہے، اللہ پاک شفاواں والے معاملات فرمائے۔ جھنگ تو محمد امجد قادری دی ہمشیرہ علیل اللہ عہدے سمیت سب بیمارانوں شفاواں عطا فرمائے۔ میاں محمد مظہر صاحب دے بھانجے علیل نے اللہ شفا یاب فرمائے، اور بھی بہت سارے بندیاں نے دعاواں واسطے کیا۔ راشد قادری بیریاں والا تو او دا پتیجہ بیماری اسپتال وچ، اللہ شفاواں والے معاملات فرمائے۔ قاری صاحب نے 1-2 بندیاں واسطے دعاواں لے کے آسی، اللہ پاک سب بے
علمانو علم نل نوازے بے عملانو عمل دی دولت نل نوازے بے اولادانو صاحب اولاد بنائے بیمارانو شفا یاب کرے میں قربان جاواں آقا فرماندے نے جدوں کوئی بندہ اپنے ماپیاں دی طرفوں حج کر دے اللہ او دی طرفوں بھی قبول کر لیندے او دے ماں باپ دی طرفوں بھی قبول کر لیندے وَاسْتَبْشَرَتْ أَرْوَاحُهُمَا فِي السَّمَاءِ اس بندے دے ماں باپ دیاں روحاں آسمانہ تے خوش ہو جاندیاں نے آسمانہ تے اس بندے دے ماں باپ دیاں روحاں خوش ہو جاندیاں نے ساڑی اس مسجد دے نمازی سن گارڈ محترم المقام بابا محمد امیر دنیا فانی تو کوچ فرما گئے اللہ جنتاں میں چچے اچھے گھر عطا فرمائے میں قربان تے نثار جاواں آقا فرماندے نے اس بندے نو اللہ پاک شان دیندے کتبہ عند اللہ برا اگر وہ خدا نہ خواستہ گناہگار ہوندے اللہ دے ہاں انہوں نیکو کاراں چ لکھ دیتا جاندے اور دوسری روایت آقا فرماندے نے بُعِثَ یوم القیامت مع الابرار ماں باپ دی طرفوں حج کرن والے بندے نو قیامت کے دن اللہ دے ولیاں دے نال اٹھایا جائے گا صفحہ نمبر 229 تے حدیث پاک لکھی ہوئی ہے آقا فرماندے نے من حج ان ابیہ و امیہ جیڑا بندہ اپنے ماں باپ دی طرفوں حج بیت اللہ دی سعادت حاصل کر دے حضور فرماندے نے قد قدا حجتہ وکان لہ افضل عشر حجج انہیں اپنا تے حج ادا کر لیا نا مگر ایک اللہ حج نہیں اللہ دی طرفوں او دے اس حج تے خوش ہو کے 10 حجاں تو افضل ثواب دے دیتا جان لے او دے ایک حج نو 10 حجاں تو زیادہ ثواب والا حج بنا دیتا جان دے صدقے جاواں میرے پترو ہن سنیو امام اعظم امام ابو حنیفہ علیہ الرحمہ فرماندے نے حج زندہ دی طرفوں میں ہو سکتا ہے کسے فوت شدہ دی طرفوں میں ہو سکتا ہے لیکن اگر کسے بندے تے حج فرض دنیا تو چلا گیا او دی اولاد تے واجب نہیں او دی طرفوں کرنا لیکن اگر کرے اگر کوئی تھی پتر کرے اللہ ثواب دومانو دے دے گا اللہ ثواب دومانو دے دے گا امام ابن جارود علیہ الرحمہ المتوفہ 307 ہجری تیسری اور چوتھی صدی ہجری دا زمانہ پان والی یہ بہت قداور علمی دنیا دی بہت قداور شخصیت آپ دی کتاب مستطاب حدیث پاک دا مجموعہ المنتقى دار الجنان بیروت تو چھپیا ہویا یہ نسخہ جڑیا میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 132 حدیث مبارکہ نمبر 499 میرے مصطفیٰ پاک حج پہ گردینے طواف خانہ کعبہ پہ گردینے سامع رجلن یقول لبیک شبرما میرے آقا دے کنہ جواز پئی ایک بندہ نلے طواف پیا کر دے نلے اللہ پاک دی بارگاہ چ رو رو کے پیا کہندے مولا شبرما دی طرفوں لبیک شبرما دی طرفوں میں لبیک کہنا میں حاضر ہنما نبی پاک علیہ السلام نے مسکرا کے پوچھیا من شبرما ہو از شبرما کون شبرما تے مسکرا کے گندے اخلی آقا شبرما میرا پرائے پتہ چلیا پراوانو کنڈا نہیں کری دیا پراوان دیا لتا نہیں کھچی دیا پراوان دے کارو نہیں اجاڑی دے پراوانو دبکے نہیں ماری دے پرائے لائق ہندے میں اونا دی فوتگی تو بعد اونا دیا ذمہ داریاں پرا نبھا دے محمد حامد دی فرمائش پوری کرن لگا میں لکھ
لکھے جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے تے جمعیاں ویران دا جوڑ بھی نہیں تے جواب بھی نہیں نالے تے جمعیاں ویران دا حلقائے احباب بھی نہیں نالے تے جمعیاں ویران دا آباد رہو اللہ توڑے ویران دی خیر کرے مسکرا کے جھوم کے تسی بھی کہو نالے تے جمعیاں ویران دا نالے تے جمعیاں ویران دا ایک دوجے دا جھوٹا کھاندے ایک دوجے دے کپڑے پاندے اپنے پراماں دا خیال رکھیا کرو ایک دوجے دا جھوٹا کھاندے ایک دوجے دے کپڑے پاندے ایک دوجے دے کپڑے پاندے ہندا کوئی حساب بھی نہیں نالے تے جمعیاں ویران دا آباد رہو اللہ زندگیاں عطا فرمائے اپنے پراواں نال پیار اور ایثار کا جذبہ لے کے اپنے پراواں دی شان بیان کر دے نالے تے جمعیاں ویران دا نالے ویران دا میری ماں دے دل دے ٹکڑے میرے باپے ورگے مکھڑے اور نال تکیوں ہم اپنے پرانو وچوں ابو جی نظر آؤندے نے کہ نہیں میری ماں دے دل دے ٹکڑے میرے باپے ورگے مکھڑے میرے باپے ورگے مکھڑے سانی تے مہتاب بھی نہیں نالے تے جمعیاں مصطفیٰ پاک علیہ السلام نو کہن لگا حضور میں جدی طرفوں لبیک پڑھ رہے ہوں جدی طرفوں تلبیہ پیش کر رہے ہوں او میرا ویرہ ہے اخلی میرا پرا ہے مصطفیٰ پاک نے فرمایا استفہامیاں میرے نبی نے استفسار فرمایا اچھا اے دس حال حجاج تکت کیا تو کدے ماضی وچ تو اپنی طرفوں حج کیتا ہے قال لے انہیں عرض کیتا نہیں حضور میرے نبی پاک علیہ السلام نے فرمایا پہلے اپنا حج کئے پھر اپنے پرا شبرما دی طرفوں اگلے سال حج کریں اللہ اکبر اسی واسطے علماء کرام فرماندے نے اگر کسی نے اپنی جگہ تے کسی دوسرے بندے نو حج کرن واسطے بھیجنے اگر مجبور ہو گیا بے بس ہو گیا کہ کسی ایسے بندے نو بھیجے جنہیں اپنا حج پہلے فرض حج کر لیا ہوئے نہیں تے کراہت والا معاملہ ہوئے گا میں صدقے جاواں پھر حاجی پہنچ جاندے نے مکہ مشرفہ سامان رکھ دینے عمرہ کر دینے حج تمتو جڑا اسی حج کرنے حج دیاں تین قسم نے نا حج افراد حج کران اور حج تمتو افراد حج قبلہ کر دینے جڑے میقاتاں تو حرم شریف تو میقاتاں دے اندر جنہ دیاں رہائشاں ہوندیاں نے دے وچ قربانی نہیں ہوندی آکے حج افراد کر کے چلے جاندے نے تے حج کران
پلس عمرہ پلس حج یہ دوویں چیزاں ہوندیاں نے لیکن عمرہ کر کے قبلہ عمرہ کر کے افراد وچ قربانی نہیں ہوندی جبکہ حج قران دے وچ عمرہ کر کے حلق یا قصر نہیں کرایا جاندا بلکہ عمرے دے نال حج نو ملایا جاندا ہے یعنی عمرہ کر کے حالت احرام وچ ہی حاجی رہندے نے پھر 8 ذو الحج نو دوبارہ حالت احرام وچ آوندے نے اور اپنے مناسک حج ادا کردے نے یعنی حالت احرام وچ ہی رہندے نے عمرے تو بعد مگر ساڈے لوگ جڑا عمرہ عام طور تے کردے نے اور تقریباً 98-99% بندے حج تمتع ہی کردے نے متمتع وہ بندہ ہوندا ہے جن نے عمرہ شریف کر کے حلق یا قصر کروا دینا ہوندا ہے اور احرام دیاں پابندیاں تو آزاد ہو جانا ہوندا ہے پھر جدوں 8 ذو الحج شریف آندی ہے تے احرام بن لیا جاندا ہے حالت احرام وچ حاجی پھر اتھرو برساندہ ہویا زور دی نماز تو پہلے وادی مینا وچ پہنچدا ہے وادی مینا وچ 5 نمازاں میرے آقا دی سنت ہے حاجی یونس صاحب پچھلے سال حج کر کے آئے نے تے ہن میں جدوں اے گلاں اگلیاں سناواں گا تے انہاں دے او زخم تازے ہو جان گے او مکہ مدینہ دی جدائی والا زخم پھر ہرا ہو جائے گا اور اکھاں اگے او سارے منظر انہاں دے گھم جان گے ہور بھی جڑے بندے عمرہ اور حج کر کے آئے ہو تہاڈیاں اکھاں دے سامنے او سارے مناظر آ جان گے اچھا ظہر عصر مغرب اور 8 اور 9 دی درمیانی رات دی عشاء پھر 9 ذو الحج دی فجر اپنے اپنے وقت یہ 5 نمازاں وادی مینا وچ حجاج کرام ادا کردے نے 9 ذو الحج شریف دا دن آ جاندا ہے یہ تے پھر تسی جاندے ہی ہو کہ 9 ذو الحج نو یوم عرفہ کیا جاندا ہے یوم عرفہ میں قربان تے نثار جاواں اس واسطے کہ حضرت ابراہیم علیہ السلام نو پہچان ہوئی سی کہ میں نو قربانی دا حکم دیتا گیا اس دن مقام عرفات دے اندر قبلہ حجاج کرام اکٹھے ہوندے نے مقام عرفات تے میدان عرفات وچ پہنچ دے نے میں صدقے جاواں حج دا سب تو بڑا رکن اللہ اکبر سنن ابن ماجہ شریف دی حدیث مبارکہ نمبر 3015 آقا کریم کو پوچھیا گیا کیف الحج یا رسول اللہ آقا کریم حج کی ہوندا ہے حج کنج کری دے حضور نے مسکرا کے فرمایا الحج عرفہ چلو کدی کدی سبحان اللہ بول لیا کرو تسی بھی فرمایا وقوف عرفہ دا نام ہی حج یعنی اگر وقوف عرفہ نو کٹ دیتا جائے حج دی حقیقت ہی ختم ہو جاندی حج دا بنیادی رکن ہے میں صدقے جاواں وقوف عرفہ عرفہ دے میدان وچ عرفات دے میدان وچ یوم عرفہ نو ٹھہرنا مصطفیٰ پاک دی حدیث مبارکہ سماعت کریو خاتم الحفاظ امام جلال الدین سیوطی علیہ الرحمہ دا حدیث پاک دا مجموعہ جمع الجوامع 25 جلدان دی کتاب مستطاب الازہر الشریف مصر دا چھاپا میری ذاتی لائبریری وچ الحمدللہ موجود ہے قبلہ جلد نمبر 2 پیج نمبر 241 نوتے لکھیا ہوئے ہیں او جدوں حجاج کرام مقام عرفات میدان عرفات یوم عرفہ نو اکٹھے ہو گئے اللہ دے حضور گڑگڑاندے نے ان اللہ یباہی ملائکتہ فرشتیاں دی مجلس اللہ فخر کر دے اللہ فرماندا نوریو سر اٹھاؤ چاہتی تے مارو نا اینا غبار وچ اٹیاں ہویاں مبارک داڑیاں نو تکو نظرا اکو جیا چٹے رنگ دا لباس تکو نظرا ننگے سر تکو نظرا اے پیراں وچ کینچی چپلاں تکو نظرا اینا دے ہونٹاں تے ترانے لبیک والے سنو نظرا اے ہوئی نے جنہ دے بارے چ تسی کہندے سو اے خون ریزیاں تے فساد کرنگے اللہ فرماندہ ہے گواہ ہو جاؤ فرشتے ہو انی قد غفرت لہم میں اپنے نصارے بدیاں نو معافیاں عطا کر چھڑیاں قبلہ پھر ایتھے آکے مقام عرفات تے میدان عرفات اندر یوم عرفہ نو ایتھے حاجی آکے 2 نمازاں کٹھیاں کر کے پڑھتے نے ظہر اور عصر ملا کے پھر جدو مغرب دا ٹائم ہو جاندہ ہے مغرب دی نماز ایتھے نہیں پڑھنی بلکہ ایتھوں ٹرنا تے پہنچنے مقام مزدلفہ
اللہ تانوں مینوں بار بار توفیقاں عطا فرمائے مسکرا کے کہو نا سبحان اللہ مزدلفہ وچ حاجی آ جاندے نے مغرب اور عشاء وقت عشاء ملا کے پڑھی جاندی ہے ساری رات کھلے آسمان دے تلے اللہ دی رحمت نو پکاریا جاندا ہے صدقے جاواں پھر اللہ اللہ کر کے 10 ذوالحج شریف آ جاندی ہے 10 تاریخ ذوالحج شریف دی اللہ اکبر وقت مقرر راتے قبلہ شیطاناں نو شیطان وڈے شیطان نو جمرے نو کنکریاں ماریاں جاندیاں نے اللہ دے حضور قربانی پیش کیتی جاندی ہے حلق یا قصر کرایا جاندا ہے صدقے جاواں احرام دیاں پابندیاں تو آزاد ایک میاں والی میاں بیوی والی پابندی باقی رہ جاندی ہے پھر نمبر آندا ہے طواف الزیارہ دا وقت میرا مکی جا رہا ہے طواف الزیارہ دا وقت آ جاندا ہے قبلہ طواف الزیارہ تو بعد پھر سعی اگر سعی کسی بندے نے نفلی طور پہ پہلے کر لی ہوئے نفلی طواف دے نال تے پھر قبلہ ایتھے ضرورت نہیں ورنہ وجوب والے مانیاں وچ صدقے جاواں حج مکمل پھر 11 تے 12 تاریخاں نو شیطاناں نو کنکریاں ماریاں جاندیاں نے پھر حاجیاں دے مدینہ شریف جان دے ویلے آ جاندے نے یا پھر وطن واپسی دے ویلے آ جاندے نے حاجی سارے قبلہ رو رو کے آ کے خانہ کعبہ شریف دا ودائی دیدار کر دینے ودائی طواف کر دینے رو رو کے کہہ دینے خانہ کعبہ کل قیامت دن سن یاد رکھنے اللہ تیریاں رونقاں قیامت تک بحال رکھے میرے مصطفیٰ پاک دی حدیث مبارکہ سنیو امام احمد بن حسین البیہقی رحمہ اللہ دی السنن الکبریٰ 11 جلداں وچ چھپی ہوئی العلمیہ بیروت دا چھاپا جلد نمبر 5 صفحہ نمبر 118 اے دے نال نال امام اجل امام شافعی علیہ الرحمہ دی المسند شریف العلمیہ بیروت دا چھاپا صفحہ نمبر 125 عن ابن جریج رضی اللہ عنہ قال ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کان اذا رأى البیت رفع یدیہ فقال اللہم زد هذا البیت تشریفا وتکریما وتعظیما ومہابا وزد من شرفہ وکرمہ وعظمہ ممن حجہ افعتمرہ تشریفا وتکریما وتعظیما وبررا او کما قال جنہوں نے سواد آ رہی ہے وہ بندے بولن گے سبحان اللہ میں قربان جاواں اللہ دے پیارے حبیب جدوں خانہ کعبہ شریف دا دیدار کر دے سن ہاتھ اٹھا کے میرے ماہی اللہ دی بارگاہ چ عرض پرداز ہوندے سن اے اللہ اس کر دیاں ہے بتاں جلالتاں عزتاں عظمتاں شاناں وقار توقیر وچ اضافہ فرما ربا جڑا اس گھر دا حج کرے یا عمرہ کرے اس گھر دی عزت بجا لے آوے تو دیاں میں عزتاں توقیراں وچ تے نیکیاں وچ نزول برکت فرما بلکہ ہجے میرے کل تقریباً قبلہ میری گھڑی دے مطابق 6 منٹ موجود نے 7 منٹ بلکہ اگر اجازت دے ہوتے تھوڑی جی ایک روایت اور پڑھ لیے بلکہ 2 روایتاں پیش کر لینے ٹائم تے ہے یہ 2 منٹ اوپر بھی چلے گئے میرے پتر ناراض نہیں ہون گے صدقے جاواں اے دعاواں کلیاں مصطفیٰ پاک نہیں منگیاں اے تے پچھلے نبیاں نے بھی سرکار دے دیوانے واسطے اللہ دے گھر دے اشاق واسطے منگیاں میں گل کھولو نہیں کر کے جاواں گا امام سخاوی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب القول البدی علی الحبیب الشفی فی الصلاة علی الحبیب الشفی
قبلہ درود شریف دے فضائل دے حوالے نال کتاب دار الیسر مدینہ المنورہ وچ سبز رنگ دی کتاب آہا ویکھ کے پتر بندے دا کلیجہ ٹھر جاندا ہے پڑھنی تے پھر دور دی گل ہے نا صفحہ نمبر 201 اور 202 تے بڑی مزیدار گل لکھی ہوئی ہے امام سخاوی نے خود عنوان بنیا نقطہ اٹھایا کہندے نے اللہ پاک دے 1,24,000 کم و بیش نبی تے پیغمبر نے پر کی وجہ مصطفیٰ دے درود وچ ابراہیم دا ہی ذکر ہے آل ابراہیم دا ہی ذکر ہے انج مولوی بنا بنا کے نکتے جنہیں مرضی پیش کر دے رہنا اہل علم جو ہے میں اہل علم دا نوکر کے بلا سارے نکتے اپنی جگہ تے مگر میں کتاباں جو گلنا کھڑ کے چھانٹ کے لے کے آیا خود ایدہ جواب دین دینے کہندے نے حضرت ابراہیم علیہ السلام نے ایک مرتبہ روایت بھی چاہتا ہے کہ خواب وچ جنت ویکھی جنت دے درخت ویکھے درختان دیاں پتیاں اوتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لکھی ہو یا ویکھی تے جدوں اب کھلی نہ جبریل آیا تے پوچھیا اے جنت دے درختان دے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھی ہو یا جبریل نے آکھیا ہاں تے حضرت جناب جبریل نے ڈیٹیل عرض کی تے جناب مصطفیٰ کریم دی امت دیاں عظمتاں سنیاں سرکار دیاں نعتاں سرکار دی امت دے مناقب سنے ابراہیم پیغمبر نے چولی اڈ لئی عرض کیتا یا ربی اجری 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 ذکری علی لسان امت محمد اے اللہ سونے محمد دے سونے سونے امتیاں دیاں زبانہ دے میں ابراہیم دا تذکرہ خیر جاری فرما آگے سمجھ قبلہ درود وچ حضرت ابراہیم دا ذکر تا ہوندہ ہے اور دوسری وجہ قبلہ صفحہ نمبر 202 اتے القول البدی وچ اور ایدے نال نال امام صفوری شافعی دی نزہت المجالس و منتخب النفائس مکتبت الاسریہ بیروت تو چھپی ہوئی ایک جلد 2 حصیاں دی کتاب پاک نمبر 1 صفحہ دا نمبر 223 مصطفیٰ پاک علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم نے جدو خانہ کعبہ شریف بنا لیا ہاتھ اٹھا کے دعا منگی اللہم من حج هذا البیت من شیوخ امت محمد فشفعنی فی حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی اے میری مالکہ خالقہ کائنات دیا رازقہ اس گھر دا جیڑا امت محمدیہ دا بوڑا شخص آکے طواف کرے حج کرے وہ تے حق کے میں اپنے خلیل دی شفاعت نو قبول کر لے حضرت اسحاق علیہ السلام نے حضرت اسماعیل علیہ السلام نے دوما نے باری باری دعا منگی اللہم من حج هذا البيت من كهول أمة محمد وفي دعائه من شباب أمة محمد فشفعني فيه حضرت اسماعیل نے عرض کیتا مولا جڑا محمد پاک دی امت وچوں ادھیڑ عمر بندہ آکے کعبے دا طواف کرے ربا او دے حق چ میری شفاعت قبول کر لے حضرت اسحاق نے عرض کیتا مولا جڑا جوان مصطفیٰ پاک دا امتی آکے اس گھر دا حج کرے او دے حق چ میری شفاعت قبول کر لے مائی سارا پاک نے امت مصطفیٰ دیاں بیبیاں لی دعا مانگ دیتی مائی حاجرہ نے امت مصطفیٰ دے کنیزہ تے غلامہ واسطے شفاعت دی دعا مانگ دیتے چنانچہ مصطفیٰ پاک نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی وچ دینا چاہیے دے ابراہیم تے آل ابراہیم نے ساٹے واسطے ساڑی امت لی دعاواں کی تیاں نے اے میرے کلمہ گو امتیو تسی بھی ہر نماز چ آکھیا کرو
اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید صدقے جاواں حاجی قبلہ پھر طواف کر دائے نا طواف کر دائے میں تانوں عظمتاں سنا دیتیاں طواف خانہ کعبہ زیارت کعبہ حج بیت اللہ شریف دیاں پھر جدو مقام ابراہیم تے نفل پڑھ دے کہندے یار آخری واری آب زمزم نہ پی جائیے آب زمزم پین واسطے آؤندہ ہے چشمہ آب زمزم تے امام طبرانی دی الموجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ تو 25 پارٹس وچ چھپی ہوئی ہے کتاب مستطاب میری ذاتی لائبریری وچ موجود ہے پارٹ نمبر 11 پیج نمبر 98 میں نے ساری حدیث یاد لیکن ایک ٹکڑا پڑھن لگا سرکار فرماندے نے آب زمزم نو اللہ نے اے عزتاں بخشیاں نے فیہ شفاء من السقم ایدے وچ اللہ نے بیماریاں دا علاج رکھ چھڑے ہے اس واسطے دے پھر میں لکھی ہے کہ بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے ویکھ اللہ اللہ بھول جان گیاں ہاں بھول جان گیاں اللہ عزتاں وچ رزق حلال وچ نزول برکت فرمائے اللہ بار بار سانو آب زمزم پین دے شرف اور سعادت عطا فرمائے بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے دیکھ اللہ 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 یا رسول اللہ بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم بھول جان گیاں دواواں تو زمزم پی کے ویکھ بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم پی کے ویکھ مل جان گیاں تینوں شفاواں تو زمزم پی کے ویکھ اللہ اللہ اکھاں بند کر کے ضرب لاؤ مزہ آئے گا اللہ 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 بھول جان گیاں ساریاں دواواں تو زمزم ہر گھٹ اتے ملنا تینوں ثواب بڑا رب کولوں ہر گھٹ اتے ہر گھٹ اتے ملنا تینوں ثواب بڑا رب کولوں مٹ جانیاں نے نال خطاواں تو زمزم پی کے دیکھ مٹ جانیاں نے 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 جی مٹ جانیاں نے ساریاں خطاواں تو زمزم پی کے دیکھ مٹ جانیاں نے سا اچھا جی کوئی بندہ اٹھے نا میں ایک چھوٹی جی گل کرنی ہے اے محمد آصف